ہیلو۔ او کی آہنا، خیر ای؟ اوئے اوراں آ، ایدے اوراں، میری گل سن۔ او کنک مڑ جوڑ لویں۔ آؤندا پیا، پہلے تیری میاں سن لینا۔ آ جا، آ جا یار، آ جا۔ ہاں بھئی مولا بخش۔ جناب، جناب، کی حال ہے؟ ٹھیک، توں سنا۔ طبیعت صحت واہ بھائی۔ میں آہنا گھک دے ہیں۔ بڑی لمب لائی کھلا کنک دی بھائی۔ ہاں میاں، کم تاں کرنا ہویا فیر۔ میرا ہی نکا جیہا کم کر دے۔ کیا کم؟ یار توں ویکھ لے بھئی آپاں لنگوٹیے یار۔ ہاں، بالکل۔ نہراں تاں آپاں نہاندے ودے رہے آں، کچھاں توں بغیر۔ ہاں۔ گھیسیاں لئیاں ہن تائیں۔ ہاں۔ ایویں گل ہے؟ ایویں۔ ایہدی گل ہے، شک تے نہیں؟ نہیں، نہیں، کوئی نہیں۔ تے کم توں لازمی کرنا۔ او میری جان دیا ٹوٹیا، میں حاضر ہاں، کم تے دس۔ ہاں، ہاں، تینوں کم دسینا۔ یار، او گلو مسلی نہیں ہے؟ جاننا گلو مسلی نوں؟ ہاں، ہاں، جاننا میں گلو نوں، اپنے پنڈ دا تاں ہویا۔ حیاتیاں، تے گلو دی بھین نوں وی جاندا ہوسیں؟ ہاں، اوہنوں وی جاننا۔ ایویں کر، گلو دی بھین نوں میرا نمبر دے تے آ۔ واہ بھائی واہ، چنگا یاری دوستی دا حساب لائی کھڑا، توں مینوں دلہ جاتی کھڑا ہے۔ یار، کمال کرنا توں، میرا جگر ہے، میرا یار ہے، دوست بیلی بھرا ہے۔ یار، بھراواں دے بھرا کم آندے رہندے۔ او بھائی، کوئی ہور کم ہے، کدائیں لڑنا ہے، کوئی بندہ کٹنا ہے، دس توں، ہن میں رناں نوں جا کے نمبر دیواں تیرے؟ او یار، میری گل سن نا، آخر جدوں تینوں کسے نال پیار ہونا ہے، تیری جگہ تے نمبر میں جا دیساں۔ اودوں تک میں بچساں تاں۔ او گلو کتا جیہا بندہ، جے میں نمبر دیون جاندا رہیا، اس مینوں پھڑ کے اتھے مدھیاں کر لینا ہے۔ یعنی کہ دوستی آئی توں اپنی ختم ہو گئی۔ او یار، مکی دوستی، جا، جا، چھڈ پراں، توں بندہ ہی نہیں۔ او یار، مولا بخشا، کھلو تاں سہی یار۔ کمال کرنا یار، تے نکا جیہا کم آ کہ توں بالاں تے چڑھ گیا۔ او یار، بڑا بندہ گندا جیہا ہے، تے کوئی ہور کم ہی ہے، جان ہی حاضر ہے، آکھ۔ جانا ہے کہ نہیں جانا، اے دس۔ مکدی گل کر۔ جانا پوسی ہن میاں۔ جانا پوسی، آ نمبر پھڑ تے۔ ایہہ لکھ تے زپ وچ گھتی والا، ماں کے ڈھاہے نہ پوے۔ ہاں۔ اے جناب عالی، اے نمبر پھڑ۔ اے لے۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ تے ہن آکھیں اے تیرے یار مولا بخش نمبر دتا ای۔ میں نمبر دے دینا، باقی یار یور والیاں گلاں آپے کر لویں، توں تاں میرا سارا ہی مریون the plan بنائی جانا۔ او جنوں دا جٹ ہور جا۔ چلو میں جان۔ تے بدل سے نکلنا کچ۔ اچھا۔ ہاں، چل آ گیا۔ واہ بیلی واہ۔ جے اج او نمبر میرا قبول کر لوے نا، تے بس ایویں مڑ کوئی اٹھک دیاں تائیں نکاح دی پاوی قبول قبول کریسی، آکھسی مینوں آ بھئی جے مینوں قبول ہے، حیاتی ہے، چل۔ صدقے بھائی صدقے، واہ بھائی واہ، توں مگر بھج وگی، باقی تیرے پیو جواب نہیں آ۔ اس دی چوا چوا تے تاں میرا حلق سکا کھڑا ہیگا تے نال دے نال ہی توں شروع ہو گئی ہے۔ اے اجے 10 بھریاں چائیاں نے تے تیرا پہلے حلق سک گیا ہے۔ اے پورے 2 کلے چا کے ایتھے سٹنے نے۔ کوڑی شکل والیا، بھریاں تے چوئی جاسن، بھرجائی نال چج نال تے بول۔ او میں کیہڑی اونوں چماٹ مار لئی، او ہاتھی دے چاچے آ۔ او میرے نال وچھ وچھ نہ کر، اگے مینوں بھوک لگی کھلی ہے۔ چبل جے آندی نہ ہووے تاں۔ خبردار، جیہڑی ہن توں گل کیتی ہے نا، پیچھے گل کر گیا تے میں تیرا منہ توڑ دینا ہے۔ تینوں شرم حیا نہیں آندا؟ تیرے پیو دی اونوں پگ بجھی ہوئی، تیرا وڈا بھرا ہیگا تے توں اگوں بدتمیزی نوں لگا کھڑا ہے۔ او پہلے اس بدتمیزی کیتی تے میں کیتی اے۔ او وڈا ہیگا، وڈے کہندے رہندے نے تے نکیاں دے منہ دے اُتے ٹھکن توں سہی رہن گے۔ گلو بھرا، کی کردے پئے جے؟ تیرے پیو دی فوتگی تے آیا کھلا، تینوں ویہندا نہیں پیا، گڈے ڈھوندے پیا۔ او یار، میں پچھ ہی لیا، توں تاں کتے وانگ پے ہی گیا یار۔ او ہاں، کی بکواس کر۔ میں تاں ویسے لنگھا جاندا سوں تے میں آکھیا چلو جیہڑا ہیگا نا بھرا نال سلام دعا کر لواں، پر مینوں کی پتہ توں اگوں بھراوا پے جانا۔ تے مڑ انج کم کر، توں بھریاں دا چوا کے سٹا چا، کیہڑی گل؟ بھریاں میں ضرور سٹاساں تے، پر مینوں ایہہ دس، کیویں تھوڑے جیہے گھی کھڑے ہوئے گیا؟ تے ہور تہاڈے گھروں لایا وا فرض؟ توں تاں کتے دی تے ایویں وڈھدا رہیا کر۔ السلام علیکم، میں لے لینا تیرے نال سلام۔ اچھا۔ او مسلمان دا فرض ہوندا ہے، جس ویلے آندا نا کسے بھین بھرا کولوں، اوہنوں آندا ہے، "السلام علیکم۔" توں ہکے بھنوئیے نال لے کے سلام، توں اسے نال گل بات کرن لگ گیا، تینوں دین دنیا دا کوئی نہیں پتا۔ ارے رزاق بھرا، ایہدے نال سلام لے کالے انجن نال۔ میں لین لگا۔ السلام علیکم سالا صاحب۔ سالا میں جی، بسم اللہ بنا سالا مینوں۔ او بھنوئیا تے توں پھر سالا ہی۔ وڈا کر نہیں سک، کوئی رولا نہیں۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ دین تے آ۔ اے ساڈے منے وٹے سٹا دا رواج اے بھئی، ہک لینے آ تے دو دینے آ۔ ہاں، ہاں، میاں، غیرت والی تاں تسی دھک کڈھی کھڑے ہو نا کہ ہک رشتہ تسی لے کے تے دوویں دیندے ہو۔ او میرا بھرا، رشتے دینے آ تاں اساں دینے آ، کدی تانوں ہی آکھیا بھی دیو چا، تے توں آیا کی کرنا ایتھے؟ ہاں، آ وے کاکا، توں کیویں آیا ہے؟ ساڈا وی توں کم روک تے کھلو گئی ہے۔ آپ تاں توں ویہلا ہے، نال توں اگلیاں نوں وی کھلوا لئی ہے۔ کم دی تاں توں دھکا کڈھی کھلی، بٹھل دے منہ والی بھرجائی۔ انھا اے، تینوں تاں نگاہ آندا نہیں۔ توں تاں اٹھے ویلے ایہی کہنا کہ سارا میں کرنا، بھاویں اسی کر کر تے مر جائیے، تہانوں نگاہ نہیں آندا بھرجائیاں دے کم۔ ہاں تے کریندے میں آں کم، تسی کوئی کریندے ہو؟ کریندے ہو۔ تینوں تاں بکواس مارن دی تے بھونکن دی کتے والی کار عادت اے، تے میرے منہ نہ لگا کر۔ نی چپ کر نی، اس قلندرے دے رچھ نوں کیا پتہ؟ او ساری زندگی نے ایویں گزار دتی۔ آ مچھاں والی باندری، چپ کر کھلو، جیہڑا توں کم کیتی کھلا میں ویہندا پیا۔ اوئے ہاتھی دے مامے آ۔ کوئی حیا کیتا کر، تیری بھرجائی اے وڈی۔ حیا کیتا او یار، اک منٹ، ہن جھیڑا چھڈو۔ تے یار مینوں گلو ایہہ دس، ہاں؟ اپنی بھین مکھو نہیں نگاہ آندی پئی؟ او گھروں پانی لیون گئی اے میرا بھرا۔ اچھا، چلو ٹھیک اے میاں، میں فیر جانا۔ تے آ جیہڑیاں بریاں نا، میں شام نوں تہانوں کوئی 10 سٹا دیساں، ہن مینوں کم اے۔ یار، ہن سٹا جا چا، بڑی مہربانی ہووے۔ اک تاں دھپ توں رنگ ہی سڑدا ویندا سور آ۔ شام نوں میاں 10 دی جگہ تے 20 سٹا دیساں تے ہن مینوں کم اے، میں جانا۔ چلو ٹھیک۔ چنگا بھراوا۔ ویکھیا ای ہن بھرا۔ بھائی کھلوتی رہوے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال نے بھین مکھو؟ بس ٹھیک ٹھاک۔ کدے وگی جانی آ گاگر شاگر سر تے رکھ کے تے رتی چنی کر کے؟ وے میرا ویر، تینوں نہیں پتا، میرا بھرا گلو ہونی کنک ڈھوندے پین تے پانی لے کے جاندی پئی آں مگر۔ ایہہ پانی گلو ہوراں نوں پویندی ودنی اے، کدے گلاس بھر کے مولا بخش نوں پیاویں نا، آہا، چس آ جانی اے۔ ہیں وے، کی آکھے؟ دوبارہ فیر کہویں۔ کجھ نہیں جی، میں تاں صرف اینی گل کیتی اے بھئی گلو ہوری تسے کھڑے نے تے چھیتی پانی لے کے جاؤ۔ تے نالے اک تہاڈے نال نکی جیہی گل کرنی اے۔ او کیہڑی؟ گل ایہہ اے جی، او مولا بخش نہیں، مولا بخش؟ ہاں، تے اوہنوں کی اے؟ اوہنوں جی تہاڈے نال پیار اے۔ تے آ اس نمبر گھلیا اے کہ میری جند جان نوں جا کے نمبر دیویں چا، تے فیر اسی جیہڑا اے نا آپس وچ گلاں کرساں، مکھو تے مولا بخش۔ مینوں شک پیندا کہ بے عزتی جیہڑی اے نا تیری وی ہوون والی تے مولا بخش دی وی ہوون والی۔ وے تینوں پتہ نہیں لگدا توں کم کیہڑے کردا ونا؟ اوہو جیہا مولا بخش ہیگا، کسے دے گھر دھی بھین ویکھ کے تہانوں برداشت نہیں ہوندی ہیگی۔ تے میری گل اک سن لا، مولا بخش نوں آکھ دیویں کہ مکھو آہندی پئی اے کہ میں توڑ گھر آن کے تیری بے عزتی کرنی، تے اج میں اپنے بھرا گلو نال وی گل کرنی اے۔ تے آ نمبر تاں لئی جاؤ، اے نہیں لیندی۔ مصطفیٰ بھرا، مینوں ایہہ دس بھئی اپنا کنا کھاتہ بنیا ودا ادھار والا؟ او اپنا کھاتہ بنیا کھڑا اے کوئی 10,000۔ 10,000؟ مڑ کیہڑے پیسے بنیا، کمال کریندا بنیا۔ توں انج کر، 3 من ڈالٹا گھیو دے چا۔ یار، 3 من خیر اے، توں گل کرن والی کرو یار، کی کیتی کھڑے؟ تینوں پتہ تے میرے ہاسے مذاق دی عادت اے۔ 1 پائیا ڈالٹا گھیو۔ ٹھیک اے۔ 1 پائیا چینی۔ ٹھیک اے۔ ہک چھٹاک مرچاں دی۔ ٹھیک اے۔ ہک چھٹاک ہلدی دی۔ ٹھیک اے۔ ہک چھٹاک الائچیاں دی۔ اچھا۔ ہک چھٹاک پتی دی۔ اچھا۔ ہک چھٹاک سابو دانے دی۔ ہک چھٹاک بلنگو دی۔ ہاں۔ اینا سامان کی کرنا؟ ایہہ سارا لکھ بھائی، تے لسٹ بنا۔ اینا سامان کی کرنا کی؟ او بڑیا کرنا کی، گھرے استعمال کرنا، بڑے سردے پردے بندے آں اسی، کوئی میاں غریب آں، اللہ دا شکر اے، میاں امیر بندے آں۔ چلو ٹھیک اے، لکھ لینے، لکھیا گیا۔ ہاں۔ بھائی جان، نا بالاں والے جیہڑے چوپے جے ہوندے نے، او تے دیویں۔ واہ کھوانا تے ایڈا وڈا سر ہو گیا، چوپے لے سرے چ نہ گئی۔ او جیہڑا نا مولا بخش بھرا، بال تے ویہڑے کھڑا۔ او یار، 10 دے دینے، توں ہک ودھائی کھڑا ایں۔ تے یار، اے والا لینا ای۔ بھائی، ایہہ کانی توں بغیر والا اے۔ اینوں کانی والا چوپا دے، کانی والا۔ ہاں، جیہڑا بھرا مولا بخش پیا نا، او دے مینوں۔ ہاں۔ لے بہوں وڈا لے چوپا لے۔ ہاں، ایہہ دو نہیں آنے بڑیا وا۔ چل لے لا، دو لے لے توں، تینوں راج کرنا نہیں آ۔ بال وگڑے کھلے آن یار۔ ایہہ ایویں کر، سارا چپیندا جاویں، چپ چپ کردا جاویں۔ چل بال مڑ اگوں روون لگ جاسے۔ کوئی گل نہیں، تیری ضرورت پوری ہوندی اے نا، ہیں؟ ہاں۔ اچھا بیلی۔ اچھا۔ واہ مولا بخشا واہ، میں تینوں سارے پنڈ چ لبھ لبھ کے تے توں ایتھے دکان تے کھڑا ہویا۔ یار، میں ایتھے دکاندار توں گھر دا سودا مودا لیندا پیا سی، سنا مڑ کے خیر دی خبر اے؟ خیر دی کیہڑی خبر ہونی؟ اس نہ کائی تیری ماں بہن چھڈی اے تے نہ کائی میری چھڈی سو۔ گالی دے دے کے اس اتھوں مینوں دھکے مار کے بھجا کڈھیا اے۔ بڑا وادھا کیتا سو یار۔ چلو باقی ہر گل کرے آ، لیکن گال مندا نہ کڈھیا، گال مندے مینوں بڑی کاوڑ چڑھ جاندی اے۔ او کیہی گل، کاں گالی کڈھیاں نے؟ او یار زلفی بھرا، تینوں میں کی دساں، میرا تاں ہاں چیریا پیا اے، ہاں تے میرا دکھیا تے بلیا پیا، میں کیہڑے پاسے جاواں؟ او توں مینوں کائی دسیسیں تاں میں تیرا رولا مکائیساں، بھئی کی اے رولا اے؟ رولا پتہ کی اے؟ ہاں۔ او گلو مسلی نہیں اے؟ ہاں، ہاں۔ اوہدی بھین او سوہنی جئی۔ ہاں، ہاں۔ اس تے میرا دل آ گیا تے میں رزاق دے ہتھے نمبر دے تے گھلیا۔ اچھا۔ اس اگوں کڈھیاں گالیں۔ اچھا۔ ہاں، ماواں بھیناں پون سٹیاں سو۔ او توں اینوں جاون دے، میں تینوں لے جانا۔ کدے؟ او میری برادری اچ شادی نہ آئی ہوندی، پتہ ای؟ ہاں۔ تے میں باہر پرنی، 16 سالاں دی کڑی۔ ہاں۔ اوہدے نال میری شادی ہوئی اے۔ او تاں اسی اگے ای آکھنے آں، پر زلفی بڈھا جاپھا اے۔ 60، 65 سال تیری عمر ہو گئی ہے تے چھوہر لبھی ہے 16 سالاں دی، تے او کیویں کر لبھی ہے؟ اوئے ایتھے پیر آیا بیٹھا، پیر۔ اچھا۔ اوہدے کول گیا، اس مینوں دتا ہے تعویذ۔ ہاں۔ تے او راتی بنی لگی ہے، اس دمی نال ٹھوک نکاح کیتا۔ ہلا؟ ہاں۔ یار، آہ کم ٹھیک ہے۔ میں آہنا تے رولا ہی مک گیا سی۔ ایہہ تے سونے اتے سہاگا ہو گیا کہ۔ ہاں۔ ہیں؟ میں تینوں پیر کول لے چلنا۔ ٹھیک ہے۔ تے توں جیہڑا تینوں تعویذ دیسی۔ ہاں۔ جے تیرے کم نہ آوے تے مڑ جیویں دل بس، میں سمجھ آ گئی۔ توں ایں کر، توں بیلی چل تے کنکاں کنکاں جوڑ۔ ٹھیک ہے۔ ہیں؟ او بھائیا۔ ہاں بابو۔ توں سودا شاپر چ گھت رکھیں تے میں ہٹ کے چا لیساں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، سودا تیرا لکھیا پیا ہے۔ ساری شے سٹاک سٹاک۔ ہر چیز ہو گئی۔ چل، آ جا، چل۔ چل، چل۔ ہٹ! او، جو بابا کہندا ہے، ہو جاندا ہے۔ ستے نوں دم کرے، کھلو جاندا ہے، کھلوتے نوں دم کرے۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام، بچہ، بچہ، پیار لے، بزرگاں کولوں پیار لے۔ بابا جی، تعویذ دیو، جتھے میں چاہنا، اوتھے میری شادی ہو جاوے۔ اوندے بچہ کی اڑان ہے؟ تیرا ماں پیو نہیں مندا یا کڑی دا ماں پیو نہیں مندا؟ میرا ماں پیو نہیں مندا۔ تیرا ماں پیو نہیں مندا؟ ہاں جی۔ بچہ، تیرا کم ہو جاندا، توں گھابر نہیں۔ بچہ، بابا جیہڑا نا، او تلی دے اُتے سرہوں جماندا ہے۔ اچھا جی۔ 1 روپیہ نہیں میں تیرے کولوں لینا۔ جدوں تیرا کم ہو جاوے، کالا بکرا لے آ کے ایتھے بابے نوں پیش کر دیویں۔ ساری زندگی تینوں کسے چیز دی تھوڑ نہ ہوسی۔ بابا جی، جدوں میری شادی ہو گئی نا، تہانوں ہک دے بجائے دو بکرے دے تے جاساں۔ ٹینشن نہ لو بابا جی۔ تیرا کم ہو جاسی بچہ۔ بابا جی۔ ٹینشن نہ لے، آ تعویذ ویہندا پیا؟ ہاں جی، ویہندا۔ ایہہ قبرستان وچ بنائے گئے نیں، چلے کٹ کے محنتاں کیتیاں۔ ایہہ لے جا، 11:15 وجے راتی آودے پیو دے سر توں ست واری سجے، ست واری کھبے۔ ٹھیک ہے۔ مڑ آن کے ست واری سجے، ست واری کھبے۔ کسے ککر نال بنھ دے۔ جیویں تعویذ آئی ہلے گا، تیرے ماں پیو دا دل ای ڈولے گا تیرے بارے۔ ٹھیک ہے۔ بلکہ انہاں دا روح وی بولے گا، پتر جتھے شادی چاہنا کرا لے۔ ٹھیک ہے جی، اجازت جی۔ اجازت، بکرا دے جا جدوں کم ہو جاوے۔ ٹھیک ہے۔ جا میرا بچہ۔ ٹھیک۔ شاباش، جیندے رہو، جیندے رہو۔ آؤ بابے کول، لو دعاواں، پاؤ شفاواں۔ واہ جی واہ۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام میرا بچہ، میرا بچہ، میرا بچہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام بچہ۔ زلفی۔ ہاں جی۔ آہ کولی دے سر والا کدے آیا؟ ایہہ تعویذ لیندا وے، تعویذ توں بغیر ایہدا ہوندا ہے؟ ہاں۔ پھر گئے دا۔ ہور بابا جی؟ اوندا کم ہو جانا۔ اچھا بابا جی سناؤ، سب خیر خیریت؟ اللہ دا شکر ہے میرا بچہ۔ ہن مینوں ایہہ دس، دھپ وچ آیا، متھے چ پسینہ ہے۔ بوتل پیاواں، چاہ پیاواں، پانی پیاواں؟ بابا جی، نہ میں لسی پیواں، نہ میں چاہ پیواں، نہ میں بوتل پیواں، نہ میں ہور کچھ کھاواں۔ بابا جی، صرف میرا کم کر دیو، میں بڑا پریشان ہاں۔ میرے ہاں تے چھاپے پھر گئے نیں، ہل واہے گئے نیں، کوئی نہیں شے رہ گئی میرے دل وچ۔ میرا بچہ، تسی حکم کرو، بابا ہر شے دا حل ہے، بن جاندی گل ہے جدوں کھڑکدا ٹل ہے۔ بابا جی، جیویں میری گل بنائی نیں، اینوں عشق ہو گیا۔ ہاں۔ تے بڑا چوٹیاں دا عشق ہو گیا سو۔ واہ، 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 واہ۔ تے بڑے سفر توں آیا۔ واہ، واہ۔ تے ایہدا کم کرو، جیویں میں تہانوں آ کے بکرا دتا ہی، میں ایہدے کولوں تہانوں مجھ لے دیساں۔ ویری گڈ، ویری گڈ۔ بچہ، توں پریشان نہ ہو۔ جیہڑی جگہ تے آ تے بہہ گیا، تیری مراد پوری ہو جانی۔ جو بابا کہہ دیندا، او ہو جاندا۔ بابا جی، گل اے، بے زور میں دینا پیار۔ اچھا۔ اس دن میں گھلیا نمبر۔ ہاں۔ اس کوئی چھوہر ماواں بھیناں دے گندیاں گالھیں کڈھیاں، سوئے دی اڈا تے پوچھنا۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں، تے او میرے مگر مگر رہوے نا، تے میں چاس بن جاویں، تے میرا ہن ہو جاوے نکاح، تے میرے پیر دھو دھو کے زندگی پیندی۔ کھلو جا، کھلو جا، کھلو جا، کھلو جا، کھلو جا۔ اجے گل تاں پوری سن لین دے، تینوں بکرے دی بنی کھلوتی ہے۔ اوندا کم ہوئے گا اس توں بعد۔ ایہہ بڑے کاہلے پئے کھلوتے بابا۔ کتھے بیٹھے؟ موکل، ایہہ مینوں نظر آ گئے، میں کڑا پا کے بیٹھا۔ اچھا۔ ہاں جی۔ او ویہندا پیا، او اوندی سواری، اونے بچہ جمے۔ حیاتی ہے۔ آ وے بیٹھا نیلے پیراں والا۔ ایہہ تاں سودا کتے بیٹھے آپاں سارے۔ نہیں، نہیں، کوئی رولا نہیں۔ کڑا پیا، کڑے توں باہر نہیں آ سکدی۔ بے فکر ہو جا۔ بابا جی، مڑ تہانوں مبارک ہووے۔ ہاں، بابا، حیاتی آں۔ کڑی بھائی واقعی بڑی سخت ہے۔ ہاں۔ او ماں پیو دی نہیں مندی۔ کسے نال پیار نہیں کردی۔ بڑی بسنتی ہے۔ سنتی، او کوڑی رن ہے۔ لیکن میں لے لیا تے موکلاں دے حساب نال اونوں کڑے وچ۔ اچھا۔ اپنی مٹھ چ آ گئی۔ ہن جیویں توں کہسیں، ہاں۔ اوویں او کرسی۔ لجپال رن نہیں، دھوکا نہ دیویں۔ بابا جی، ماں کی ہو چاہے ساڈا نکاح ہو جائے۔ نکاح ہو جاسی ہن۔ اے آ وے۔ میں آہنا جویں جویں گنڈھاں پینیاں، سمجھ اوہدے دل نوں روگ پیندا پیا۔ بھائی آ گیا۔ ہاں۔ سوہنی نوں لیا دے۔ ناں کی ہے؟ مولا بخش۔ مولا بخش نال پکی پکی بنا دے۔ سوہنی نوں لیا دے، مولا بخش نال جلدی نکاح کرا دے۔ بابا چھوہر دا ناں، سوہنی چھوہر دا ناں مکھو وے۔ مکھو؟ او میں تے ایندے کڑے چ ویکھ لیا، بڑے اوہدے نین نقش سوہنے نیں۔ ہاں۔ گندمی جیہے کلر دی ہے۔ ہاں جی، ہاں جی۔ ایویں ہی ہے؟ ہاں جی، ہاں جی، سانولی جیہی، گدری جیہی ہے، گدری جیہی۔ گدری جیہی۔ ہاں جی۔ لے بھائی۔ او جانے پیر نوتا کھوتی یا کھوتا، او مکھو بن جاویندی، کہندا پیا پیر نوتا۔ بابا، مکھو نوں کھوتی نہ بناویں۔ نہ، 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 جٹی بنسی، جٹی۔ ٹھیک ہے۔ تیرے نال ٹردی سوہنی لگسی۔ حیاتی۔ پورا جیہا قد ہے سو میرے بکرے دے حساب نال۔ ہاں، ہاں۔ ہیں؟ ہاں۔ سوہنی اکھاں سو۔ ہاں۔ نک سرائی رنگا سو۔ بابا، پر کتے نہ چھوٹ جاون کدھر۔ اے میرے موکلاں نوں بھونکدے پئے نیں، ہک دو ویکھ لیندے۔ کتے جیہڑے ہوندے نیں جی، نال تے نظر آندے نیں۔ ہاں۔ موکل آئے بیٹھے نیں، نال نکا بچہ لیاندی بیٹھی ہے موکل نہیں۔ ہاں، ہاں۔ اوہنے بچہ دتا۔ بابا، سانوں ٹور۔ ویکھیں بابا، اتے نظر صاف کرتے۔ لے بھئی موکل، اوہدے پیار دے وچ ایہناں نوں کر دیو توں ایہناں نوں۔ کوکاب توں آ جا، کوکاب توں آ جا، کوکاب توں آ جا، سمندر چوں آ جا، سمندر چوں آ جا۔ حیاتیاں۔ لے بھائی۔ ہاں۔ کوکاب توں جن آئے نیں۔ اچھا۔ بابا جی ہتھ لا گئے۔ ہاں۔ آ لے جا۔ ٹھیک ہے۔ یا تاں کسے چلھے دی پیڑھی تے 20 منٹ باہندی اوہندے نال بنھو۔ ہاں۔ نہیں تے منجی دے اتے جتھے لمی ہوئی پئی ہووے۔ ہاں۔ اس منجی نال 20 منٹ جناب میری اس منجی تے ستی رہوے نا۔ ہاں۔ تویت نال بدھا کھاوے۔ ہاں۔ او تینوں لبھنا شروع کر دے گی، توں جدے مرضی ہویا۔ بس ٹھیک ہے۔ تے میرا بچہ جویں کم ہوندا جاوے، ہاں۔ بکرا انہاں موکلاں نوں لیا کے دے دیویں، موکل اس ٹائم اپنے ضمانتی بنے۔ بابا جی، مجھ، مجھ، چنگی گڑا۔ بس ٹھیک ہے۔ ہاں۔ جے توں گیا بھل، ہاں۔ تے جیہڑی او تیری مکھو ہے، ہاں۔ اوندا لک ٹٹ جانا ہے۔ مڑ ایہناں دس جو کتی نوں فالج ہویا پھردا ہے۔ ہاں، جلدی نال۔ ہاں۔ اک پھوکا مار، پھوکا۔ جا، پوری گل ہوئی ہے؟ ہاں، ہو گئی۔ ہن ایہو جیہا گنجا جیہا نیڑا جیہا اک بچہ وی ہو جاسے۔ واہ، واہ، ہن جا۔ میں بکرا دے۔ جا، جا شاباش، جا میرے بچے ہو، جیندے رہو، وسدے رہو۔ باؤ آ۔ ہاں؟ 2 کلے ڈھو کے آمدے پیا۔ اچھا۔ ٹھیک ہے، تے ہن سمنا میں 2 گھنٹے۔ اچھا۔ مڑ اے نہ آکھے پیا، بھئی آہ کلہ پیا، اینوں ڈھو لئی۔ ٹھیک ہے، چل۔ ہاں۔ تماشا بنایا ہویا۔ ارے، گئی نہیں ہے۔ چلیے مڑ چل۔ او وی ایہہ کی اتھے تیری بھین بیٹھی بھاونا ہے۔ کم جیہڑا تو کرے نہیں۔ ہاں، ہاں، کر، کر، کر۔ زلفی، مینوں سمجھ نہیں آندی پئی، مکھو دی منجی کیہڑی ہو سکدی؟ ہک واری میں لوݨ آیا ہاں لسی، ایتھے سمدی ہے مکھو، ایتھے سمدا ہے گلو، تے اوہدی جیہڑی بھرجائی او اندر وڑ ویندے۔ منجی نے دس بھئی سراندی والے پاسوں بنھاں کہ ڈاونی والے پاسوں؟ او ڈاونی پاسوں ہوندی۔ چھک تم سس پیراں نوں۔ ہاں۔ ہاں۔ ایتھے ٹھیک درمیان دے وچ۔ بن دے، بن دے۔ خبر بن گئی، میرا پتر آ ہی نہ جاوے۔ آون والے، میں نا، توں تھوڑا جیہا جلدی کر۔ توں تاں ایں جیہڑا نا۔ بن، بن، بن۔ او تویت تاں ساڈی لاج رکھے۔ اللہ خیر کرے، توں بعد۔ اوئے، آ ہوندے پئے نیں، نکلن والی کری آ نا۔ بھرجائی، گھر جا کے توں کوئی چبڑاں دی چٹنی بناونی ہے۔ مکھو، تے توں روٹیاں پکاونیاں۔ بنا لینے۔ کیونکہ مینوں بھکھ بڑی لگی بڑی۔ اوئے ہوئے ہوئے۔ بھرجائی۔ چل جھٹ ساہ کڈھ۔ ساہ سو نہیں کڈھنا۔ چل کے چٹنی بنا۔ او میری بھین، توں روٹیاں پکا۔ او باہر رن مرید آ۔ توں نہ بہون دے۔ او توں لکڑی ٹوک کے دے۔ کتا جو تیرے منہ نال بنھا ہویا ہے۔ کتا جو منہ تے بنھا ہویا ہے۔ شرم تے حیا نہیں آندا، بٹھل دے منہ والیا۔ مینوں جھٹ ساہ بن دیو۔ ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھلی تھئی، آ جاواں، روٹیاں پتہ کیلے پکنیاں۔ او میں گھر پیا تے مولا بخش کدے گیا اے؟ میں جاواں اوہدے مگر، جتھے وی مینوں ملیا، میں اوہدے نال ملاقات کراں۔ اوئے ہوئے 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 ہوئے، پیراں بھار بہہ بہہ تے لتاں ہی تھک گئیاں۔ ایتھے نیٹھ تے او باہر نہ لا، ہن جا چس آئی اے۔ لے بھئی بیلیا، جیہڑا تویت دھاگے والا کم کیتا نا، ہے ایہہ سوادی، جے ہو جاوے تے میں آہنا کیا بات ہے۔ ایتھے صحیح راہ تے بیٹھا ہے۔ جا مکھو، ایں مچھی طرح تڑفدی تڑفدی باہر آونی ہے نا، توں یکدم میرے تے نگاہ پاونی ہے۔ بس مڑ کم ٹھہہ جاونا ہے۔ حیاتی ہاں۔ لے بھئی ایتھے بیلیا۔ ہاں، ٹھڈیاں چھاواں، ٹھڈیاں چھاواں۔ میں آ گئی۔ ہیں؟ میں آ گئی۔ ہائے حیاتیا، مکھو آ گئی اے۔ او میں صدقے ہو جاواں، او میں ٹھر جاواں، میں وارے وارے جاواں۔ مکھو، تیری آواز نوں کی اج؟ میں ٹھنڈا پانی پی بیٹھی۔ ٹھنڈا پانی پی بیٹھی اے؟ او رب دے سائیں نہ مارے کر، ٹھنڈے پانی توں پرہیز کیتا کر، تتا پانی پیتا کر۔ اچھا مکھو، توں ویکھ لے، کیڈی چنگی اے۔ ہیں؟ اج توں آپ دے آپے میرے کول ٹر تے آ گئی اے۔ ویکھ لے، مینوں تیرے نال پیار ہو گیا۔ اچا بول، میں تھوڑا جیہا اچیرڑا سننا۔ مینوں تیرے نال بڑا پیار ہو گیا۔ ہائے ہائے ہائے، صدقے ہو جاواں۔ مینوں چھڈیں گا تاں نہیں؟ ہیں؟ مینوں چھڈیں گا تاں نہیں؟ او میں تینوں کیوں چھڈاں؟ میں کوئی کملا ہاں؟ میرا تاں سدھے پاسے منہ اے۔ جے توں مینوں چھڈیا، ہاں، یا بے وفائی کیتی، ہاں، تاں میں زہر لے جا کے مر جاواں۔ او زہر لے تے توں نہ پئی مریں، میں کوئی پاگل ہاں تینوں چھڈاں؟ اللہ جاندا ای، آہ ساوا ساوا گھاہ گوا ای، آہ ساوا ککر گوا ای۔ جیہڑا چھڈے او بندہ ہی بے وفا ہووے تے اوہدی اگلے واڑے ڈھوئی نہ ہووے۔ ہاں، کیونکہ میرا جیہڑا بھرا ہے نا، ہاں، گلو، ہاں، تے دوسرا بٹھل دے منہ والا، ہاں، او بڑے غیرت مند، تینوں مار نہ دین۔ او تاں بے غیرت میں دو اکھیں بند ہی نہیں ہن۔ او تاں نہیں دلے، ٹھڈے دلے نیں، یقین کر تے مکھو، میں صرف چپ کرنا تیرے منہ نوں۔ آپاں نکاح کر کے، ہاں، اسلام آباد کوٹھی لواں گے۔ ہائے۔ بڑی سوادی جی۔ ہاں۔ 2 منزل۔ ہاں۔ گڈی تیرے کول ہے نا؟ گڈی آپاں لے لیساں کرائے تے۔ ہاں، تے مینوں سارا اسلام آباد گھماویں گا نا؟ ہور کی اے ٹینشن ہے؟ مکھو، ہن اکھیں ترسیاں کھلیاں نیں۔ ہک وار میری اکھ چ اکھ پا، میری اکھ پھڑکدی پئی اے۔ اڑے 2 منٹ کھلو تاں سہی۔ ہیں؟ گلاں تاں کرن۔ کر لے، کر لے۔ میں جدوں روٹیاں پکاندی سی نا، ہاں، اودوں وی تیرا ناں لیندی سی۔ اچھا۔ ٹھیک ہے؟ ہاں۔ جدوں میں واش روم وچ جانا، ہاں، اوتھے وی توں مینوں یاد آنا۔ ہے نا؟ ہاں جی۔ بو وچ بہہ کے مینوں یاد کرنی آ۔ جی، جی۔ ہاں۔ جی، میں پٹھے وڈھے، ہاں، اوتھے توں مینوں یاد ہے۔ ہاں۔ میں کنک وڈھی ہے، اوتھے توں مینوں یاد ہے۔ او مکھو، میں تینوں کیہڑی چیز دساں؟ میں جیہڑے پاسے ویکھاں، تیرا فوٹو ساواں۔ ہیں؟ جے میری کھمبے تے نگاہ پئی ہے، تے کھمبے تے مینوں نگاہ ہوندی، میں کھمبے تے چڑھ جاندا سوں۔ جے ککر تے تیرا فوٹو نگاہ، میں ککر تے چڑھ جاونا۔ او تیرے مگر مگر تھوڑے پاپڑ ویلے نے۔ ہن اکھیں بند کر، میں سامنے آ۔ ہائے، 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 سن کے سرپرائز دیوں میں، سرپرائز۔ ہاں، سرپرائز۔ چلو، اکھیں بند میں کیتی بیٹھا۔ آ جا۔ دیکھ لے۔ اے میرے اگوں ہو سامیں۔ میں آ گیا۔ آ جا، آ جا، آ جا، اکھیں بند کیتی بیٹھا۔ آ جا۔ ہائے، ہائے، ہائے۔ مکھو۔ ہائے، صدقے ہو جا۔ ہن اکھاں کھول۔ ہیں؟ ہن اکھاں کھول میری جان۔ مکھو، میرا دل نہیں کردا اکھاں کھولن واسطے، تیرے ہتھ کیڈے کھروڑے ہوئے ودے، ویکھیں نا۔ ہتھ کولے کولے رکھے کر، توں کریماں لائیاں کر، ہیں؟ کنک وڈھ وڈھ کے نا۔ ہن میں اکھیں کھولاں؟ کھول میری جان۔ ہیں؟ کھول میری جان۔